کتے خنجر وج رہے نے، کتے بیٹے ذبح ہو رہے نے، اے امتحان نے، پریشانیاں نے۔ اللہ تو تے جاننا ہے کہ یزدانی دا کوئی قصور نہیں سوائے اس جرم تے قصور دے کہ کریا کریا بستی بستی پنڈ پنڈ تیری توحید دیاں لمبرداریاں کر رہا ہے، کوئی مخالفت تے ہو رہی ہے، کوئی دشمن ہے تے دی کوئی پرواہ نہیں، اللہ کیساں دی کوئی پرواہ نہیں، اللہ آئے انہاں خنجراں دا کوئی ڈر نہیں، اللہ تو جاننا ہے انہاں قاتلانہ منصوبیاں دا کوئی خوف نہیں، اللہ اے تیرا بندہ ناجی جڑا اے بے باقی نال تیری توحید دیاں لمبرداریاں تے کتاب و سنت نال وفاداریاں کردا جا رہا ہے۔ مینوں کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا کہ اگر یزدانی دا ایک بیٹا تے اس ویلے شہید کر دیتا گیا ہے، اگر میرا 1000 بیٹا بھی ہوئے وہ شہید ہو سکتا ہے، لیکن خدا دی توحید لمبرداری کرتا رہے۔